حضور دے صحاب دے ذکر دے لا کے بہ جاندے ہیں زد لان دے ابھی تے اللہ دے ولیاں دے نال لا کے بہ جاندے ہیں مولا چنگا کام تے ساڈا ہے کوئی نہیں لیکن اے جڑی سند دتی ہے بھائی تسی ساری امت تو بہترین ہو مولا قرآن ول ویکھیے تے نسے کدیے انکار کریے تے دائرہ اسلام تو نکل دے ہیں کہ پہلا بٹن کھول کے گریبان وچ جا کے ویکھیے تے ضمیر ادھے مار دے ملامت کر دے کہ بندے دے پترا دا کام ہے کوئی نہیں سونیا اے جڑا سارے تو اپنا لاکھے پیچھے علت کی ہے آواز قدرت آندی ہے کہ جڑا دوے نالوں بہترین آکھے نا تیرے اعمال دی وجہ تو نہیں آکھیا آمنا دے اللہ دی وجہ جڑا تو بہترین آکھے افضل آکھے اعلیٰ آکھے رسول اللہ دی وجہ تو آکھے تو جی دی وجہ تو عزت مل رہی ہے جس مسلک دے بندے نو جا کے پوچھو میرا گھر دور کوئی نہیں قبلہ 70 صاحب تو دے کے آن گے قیامت تک میں اپنے ایک جملے دا ذمہ دار ہاں جس مسلک دے بندے نو پوچھو جس مسلک کی کتاب اٹھا کے دیکھو ہر کتاب اندر یہی لکھے ہوئے گا کہ پہلی امتاں گناہ کر دیاں سن چھوٹا گناہ کر دیاں سن تے متھے تے لکھیا جاندا سی کتے متھے تے وڈا گناہ کر دیاں سن شکل تبدیل کوئی سور بن رہا کوئی بندر بن رہا یہ تے دا محفل جدو اٹھ کے جاؤ نا جس فرقے نال تعلق رکھن والا بندہ ہے یا جس فرقی نال تعلق رکھن والا ہے کلمہ رسول اللہ دا پڑھن والا ہے وہ کدے بہ کے سوچے کہ مولا پہلی امت چھوٹا گناہ کرے تے متھے تے لکھیا جاوے بڑا گناہ کرے تے شکل بدل جاوے سونیا اسی دن دے چھوٹے وڈے رلا کے پتہ نہیں کتنے باری کر جانے ہیں مولا نہ متھے تے لکھیا جا رہا تے نہ شکل بدل رہی دے وچ وجہ کی ہے یقیناً آواز آئے گا اے جڑی تینوں عزت ملی پروٹوکول ملیا نا اے تیرے اعمال دی وجہ تو نہیں ملیا پہلے دے سائیں اور سن تیرا سائیں ہو سبحان اللہ اللہ اکبر یا رسول اللہ تحقیق اختیاری حیدری یا علماء اہل سنت زندہ باد ماشاءاللہ قبلہ کاری صاحب تشریف